آدھے میری مجبوری ہے بھیڑ آدھی کیڑی مجبوری ہے بابا جی علم تے ہاتھے پڑھدا روایت پیاں کہندا دل دکھے تے معاف چ کریں بھیڑ آدھی مجبوری کیڑی ہے آدھے میں امام میں جاننا میں جیڑے دا خیمے تے کو ملنا ہے نا مسلمان ہک بے دے ہاتھ چو ہاتھ پا کے ہاس ہاس کے خیمہ دے منہ کر کے آدھے حسین کو آکھو ہن بھیڑاں دے اولے نہ گھنے نہ ہے نہیں کیتی میرا دل دکھے بھلا ہوئی یار بھلا ہوئی میں نوکر با بالکل وین دے قریب آ گئی بھیڑاں دا سلام کر کے سیدھا عمر ابن سعد دے خیمہ دے قریب لعنت ہوئی حرام میرے امام نے دے چونج رکھی سیدہ دے میرے لیک میں علی دا پترا میں تیری منت کرنا آیا جیڑی دنیا تے عباس نہیں رہی ہوں دنیا تے رہ کے میں کیا کرنا جیڑی دنیا تے اکبر نہیں رہی ہوں دنیا تے رہ کے میں کیا کرنا سیدہ ہی ویلے جھولی چاہ کے دعا پہ منگنا آج قبول نہیں ہوندی تو وقت ہونی کوئی نہیں ترائے دی تھی گئن تے کوئی امام حسین دی ازاداری جھولی چاہ کے دعا پہ منگنا دعا منگی کرو شالا بخت والے بندے تے کریں وقت نہ آگا اگر وقت آونجے دوجی دعا منگی کرو ہوں کہیں شریف نال واسطہ پوئے ہوں کہیں کمینے نال نہ پوئے بابا جی اگر کوئی غربت لے تانا مارے نا تیر تلوار نیزے دا زخم مٹ ویندے اندھے دیتے تانے دا زخم نہیں مٹ دا جنہ حسین کے دی مو کھڑے ایک کتا بے پاسے منہ کر کے دے حسین ہونتے تے منتے کرنے جو تیرا ریا کوئی نہیں انہیں لے کے فوجاں سادیاں اے حکومت سادی اے دریاں تے پارے سادے جوانوں جڑا اگلا تانا مارے ایک دفعہ اکبر دا بابا مٹی تے بیٹھا وقت مٹی تو اٹھے روایت مل لے جو میرے امام دی انکھاں وس پئی یہ کیوں جو تانا مارے جیتا حسین رو پائے یہ کیڑا تانا مارے ہیں کہ حسین تو اتنا غریب تھی چکے اتنا 6 مہینہ دا تسا مارے ایک دفعہ اکبر دا بابا مٹی تے بیٹھے وقت مٹی تو اٹھے میرے امام دی انکھاں وسیعن سیدہ دے پانی تے ناز آئی یہ حرامی آدھے جہاں چیز ہوندی ہے کو ناز ہوندی بابا جی میں ان آزاداراں تے ان بچوں تے سوال کرنا یہ بھی میں کو جواب دے من جو کہ ہند جو پانی کہیں دی ماں دی ملکیت ہے اگر کوئی سنی بھرا بیٹھے تو کو بھی رسے نا زمانے دے رکھاون واسطے حسین فرمین دے پانی تیری ملکیت ہے یادے پارا میں دے فوجہ میں دیں حکومت میں دیئے سیدہ دے بڑا مان پیا کرنے پانی تے بڑا فخر پیا کرنے اگر پانی تیری ملکیت ہے ایک جام پانی دا تو میرے سامنے گھینا جو تو آگ سے ہو حسین منے سے یہ اچھے جن ٹبے تے چڑھے ان فوجیں چلان کی تے ایک گھٹ پانی دا گھینا جیڑی گال حسین مدینے نہیں منے دا اگر پانی گھینا تو حسین منن کو تیار اے علم تے میرا ہاتھ جوانو جڑے ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھولو میں تو حصے دیکھ 70 رکھاں بابا جی روایت مل دے دریا تین ریت نظر رہیے مشکاں چہنے تا مدت دیاں سکیاں نظر ہیں سیدہ دے کمینی ماں دا پترا قیامت تک تو گھوڑا بجا تے کو ذرا پانی دا مل پوئے میں بطول نخیر نہیں پیتا بابا جی پریشان تھا ان جسم کم ہے ان دھیمے دھیمے لہجے نال پوچھے حسین پانی کن گئے جوانوں مجلس دا کوئی مقصد ہے میری ہر 70 بھلاویں تو بھلا چھوڑیں میری یہ ہک 70 نہ بھلاویں جڑے پریشان تھے ان جسم کم ہے ان دھیمے دھیمے لہجے نال پوچھے حسین پانی کن گئے بابا جی میں تے ایک 70 آدھرانا میں درانا جڑا دشمن کو بھی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آدھے حسین اپنے ذل جنال پاس دیکھ کے آدھے ذرا سجا پیر چاہنا
گھوڑے سجا پیر چاہے تلو چشمہ برامت ہے